اللہ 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 توجہ کرنا دراؤ سونا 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 نام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ سونا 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 نام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ کون امیر معاویہ جو کاتب قرآن نہیں ہو امیر معاویہ کون امیر معاویہ جو حافظ قرآن نہیں ہو امیر معاویہ اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات محترم کون امیر معاویہ جو مومنہ دے جناب خالو نہیں ہو امیر معاویہ کون امیر معاویہ جو میرے پیغمبر دے برادرندان ہو امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کون امیر معاویہ جس لشکر دے متعلق میرے پیغمبر نے خوشخبری دیتی اس لشکر دے سپاہ سالار امیر معاویہ کون امیر معاویہ سب تو پہلا بحری جناب سمندر دے اندر جہاد دیتی اللہ دے اسلام دے جھنڈے گھٹن والے او امیر معاویہ کون امیر معاویہ ایک عظیم ترین سیاستدان امیر معاویہ کون امیر معاویہ ایک عظیم ترین حکمران امیر معاویہ کون امیر معاویہ امیر المؤمنین امیر معاویہ کون امیر معاویہ جنہ 64 لاکھ مربع میل تے حکمرانی کی تھی او امیر معاویہ کون امیر معاویہ جنہ 19 سال مسلمانوں کی حکمرانی کی تھی او امیر معاویہ کون امیر معاویہ جنہ دے جناب دار پاک اندر ادھی دنیا کے اسلام دا جھنڈا لہرایا گیا او امیر معاویہ حضرات محترم کون امیر معاویہ جنہ دے متعلق میرے نبی نے فرمایا اللہ سونے امیر معاویہ نو عذاب تو بچا دے او امیر معاویہ کون امیر معاویہ جنہ دے متعلق میرے نبی نے فرمایا اللہ انہوں حساب دا علم سکھا دے او امیر معاویہ کون امیر معاویہ جنہ دے متعلق میرے پیغمبر نے دعا دیتی گئے اللہ امیر معاویہ تے جسم تے پیٹ نو علم نال پڑھ دے او امیر معاویہ کون امیر معاویہ جنہ دے متعلق میرے پیغمبر نے فرمایا اللہ سنیا انہاں دے پیٹ نو حکمت دے نال بھر دے او امیر معاویہ کون امیر معاویہ جنہاں نو میرے پیغمبر نے ہادی آکھیا ہے او امیر معاویہ کون امیر معاویہ جنہاں نو میرے پیغمبر نے مہدی آکھیا ہے او امیر معاویہ کون امیر معاویہ جنہاں دے متعلق میرے پیغمبر نے فرمایا اللہ ایدے تو لوگ ہدایت پکڑن او امیر معاویہ کون امیر معاویہ جنہ دے ہدایت دے پکڑن دی دعا میرے پیغمبر نے فرمائی او امیر معاویہ کون امیر معاویہ کائنات دے لوگو جنہ دے کلو روایت کردہ 9 حدیثاں صحیح البخاری دے اندر نے او امیر معاویہ کون امیر معاویہ جنہ کلو میرے پیغمبر کو روایت کردہ 14 یا 15 حدیث صحیح مسلم دے اندر نے او امیر معاویہ اللہ اکبر اللہ میں قربان جاواں کائنات دے لوگوں کون امیر معاویہ میرے تیرے دل دی بہار امیر معاویہ میرے تیرے دل دا قرار امیر معاویہ میرے تیرے دل دا سکون امیر معاویہ میرے تیرے جسم دا جنون امیر معاویہ میری تیری پہچان امیر معاویہ میری تیری جن جان امیر معاویہ رب دی جنت دے سردار امیر معاویہ رب دی جنت دے چودھری امیر معاویہ اللہ اکبر اللہ صحابیاں دے پیارے امیر معاویہ وہابیاں دے دلارے امیر معاویہ اللہ تکبیر شان صحابہ
اللہ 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 توجہ کرنا دراؤ سونا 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 نام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ سونا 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 نام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ اے جڑے نکے نکے جلسے ہوندے نے نا کتے 100 بندہ ہوندا ہے کتے 200 بندہ ہوندا ہے کتے 400 ہوندا ہے اسی اوتھے کہنے ہاں تہاڈی آواز اتھوں تک جائے او پتہ نہیں جاندی ہے کہ نہیں جاندی ہن تسی 100 چ نہیں ہو ہن تسی ہزاراں وچ بیٹھی ہوئے ہو اور اللہ دے فضل نال ختم نبوت دا جنون لے کے آئے ہو صحابہ کرام دی عظمت اور انہاں دے دفاع دی محبت دل اندر لے کے بیٹھی ہو ہن میں اے کہہ دیواں کہ تہاڈی آواز پورے سرگودے چ گونجے تہاڈی آواز میرے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے منکراں دے پھاں سینے چ جا کے بجے تے میرے خیال اندر یہ گل میری غلط نہیں ہونی لاؤ خندرا ایک دا دور ذرا گاج کے کہو خاں سبحان اللہ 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 جیو جیو اللہ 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 توجہ کرنا دراؤ سونا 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 نام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ آقا دی صحبت دا شرف ہے پایا آقا دی صحبت دا شرف ہے پایا کاتب قرآن لقب ہی سے آیا قاری قرآن لقب ہی سے آیا میرے آقا دا غلام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ سونا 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 نام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ اللہ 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 توجہ کرنا دراؤ اللہ تے جیوکار غور کرتے جانا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا توجہ کرتے جانا سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر جو عظیم ترین صحابی نے جنہ دے متعلق حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے صحیح البخاری وچ لکھی آئے آپ کے سامنے حضرت امیر معاویہ کا ذکر کیتا گیا اے ابن عباس جو امیر معاویہ ہیں وہ ایک وتر پڑھتے ہیں سیدنا حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں دعہو امیر معاویہ کی گل چھڑ دیو نا کس واسطے انہو صاحب رسول اللہ انہاں دے اللہ دے پیغمبر کی صحبت اختیار کیتی ہوئی ہے وَإِنَّهُ فَقِيهٌ امیر معاویہ فقیہ آدمی نے امیر معاویہ جناب سمجھدار آدمی نے امیر معاویہ دین دی سمجھ رکھن والے آدمی نے یہ کون کہندے پہنے اہل بیت دے فرد کہندے پہنے یہ کون کہندے پہنے میرے پیغمبر دے چچا عباس دے بیٹی حضرت ابن عباس کہندے پہنے اللہ اکبر اللہ میں قربان جانا اور نہج البلاغہ دے اندر لکھی ہے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا ان ربنا واحد ونبینا واحد ودعوتنا فی الاسلام واحد او کائنات دے لوگوں میرا تے امیر معاویہ دا رب بھی ایک ہے میرا تے امیر معاویہ دا رسول تے نبی بھی ایک ہے ودعوتنا فی الاسلام واحد اور میرا تے امیر معاویہ دا دین اسلام دے
چلن دا طریقہ بھی ایک ہی ہے، ساڈا دعوت دین دا طریقہ بھی اسلام والا ہے۔ اور مزید جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ نے فرمایا کائنات دے لوگوں اللہ پاک تے ایمان لے کے آن اندر، اللہ دے رسول دی تصدیق کرن اندر، نہ وہ ساڈے تو زیادہ نہ سیوں نہ تو زیادہ، یعنی وہ بھی اللہ تے ایمان لے کر کے آن والے، اسی بھی اللہ تے ایمان لے کے آن والے، وہ بھی نبی پاک دی تصدیق کرن والے، اسی بھی نبی پاک دی تصدیق کرن والے۔ اللہ اکبر اللہ، یہ جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دی زبان دے جملے نے لکھے نہج البلاغہ دے اندر نے، اللہ اللہ میں قربان جاواں، اللہ تے دی وقار کی ڈاؤ